السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. ماشاءاللہ بڑی خوبصورت اور روحانیت والی محفل سجائی گئی ہے. اللہ تعالیٰ سارے دانا اپنی بارگاہ جو قبول فرمائے اور جنہیں جنہیں بھی حاضری پیش کی تھی اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ جو قبول فرمائے. تے جو بھی ٹائم مینوں دیتا گیا ہے وہ وچ رہندے ہوئے میں اپنی حاضری پیش کروں گا. درود پاک مل کے حضور دی بارگاہ جو پیش فرمائے. سب پڑھیے یار کوئی خاموش نہیں. وسلم میں ایک صرف بات, تمام عبادتوں کی جان اور سارے اسلام کی جان اور روح اور ہر دعا کی روح حضور کی ذات پر درود ہے. یہ سمجھیے آپ آئے ہیں, جب تقریر ختم ہوتی ہے تو مجھے اس وقت بڑی تکلیف ہوتی ہے جب سلام پڑھے بغیر آپ تتر بتر ہو جاتے ہیں. جب مزدوری لینے کا وقت ہوتا ہے وہی تو وقت ہوتا ہے مزدوری وصول کرنے کا, کہ سارا دن بیٹھے اور جب مزدوری لینے کا وقت آیا تو آپ چلے گئے. سرکار کی ذات پر درود پڑھنا سب سے بڑی, بلکہ کوئی عبادت قبول نہیں ہوتی جب تک حضور کی ذات پر درود نہ پڑھا جائے. اس بات کو پیش نظر رکھیں, کوئی زبان خاموش نہ رہے. یہ نہ سوچیے آواز اچھی ہے یا ایسی اچھی نہیں ہے, رب آوازیں دیکھتا ہی نہیں ہے, وہ دل کی کیفیت دیکھتا ہے. سب پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. سیوار جھلن نہیں جوگ پہلی رمز مڑوڑ گیا رہ یار ہلن ترس پوے کدی جے
من تیرے آ جاوی کدی ویڑے میرے آ جاوی کدی ویڑے میرے دیوا تن من وار وساول مویا نونا مار دیوا تن من وار وساول مویا نونا مار دیوا تن من وار وساول مویا نونا زلف تنین یار میرے دے کیڑا ویکھ فنا نہ ہویا جنے ویکھیا اک واری او پھر جدا نہ ہویا ویکھ کے حسن یار میرے دا ویکھ کے حسن یار میرے دا کیڑا ویکھ فنا نہ ہویا آزم میرے یار دی اکھنا کدی تیر خطا نہ ہویا کیتے جتن ہزار وساول مویا نونا مار جین نہ دیوے مرن نہ دیوے جین نہ دیوے مرن نہ دیوے پیار تیرا کچھ کرن نہ دیوے پیار تیرا کچھ کرن نہ دیوے کیتے جتن ہزار وساول مویا نونا مار کیتے جتن ہزار وساول مویا نونا نین تیرے جو تیر چناون نین تیرے جو تیر چناون زلفاں کالیاں ترس نہ کھاون کھاوڑ ڈنگ دیا وارو وار وساول مویا نونا مار ڈنگ دیا وارو وار وساول مویا نونا مار کر کر ہار سنگار وساول مویا نونا مار اس کلام کا مقطع بڑا خوبصورت ہے کہ آزم یار کرن لئی راضی آزم یار سارے دی توجہ چاہیے آزم یار کرن لئی راضی کئی واری اساں عشق دی بازی اوے آزم یار کرن لئی راضی کئی واری اساں عشق دی بازی دتی جان
کے ہار وساول دتی جان کے ہار وساول مویا نونا مار دتی جان کے ہار وساول مویا نونا مار محبوبات نکتا چینی او جڑا کرن تو باز نہیں ہوندا محبوبات نکتا چینی جڑا کرن تو باز نہیں آندا اصل منافق جانی اسنو جڑا جھوٹا پیار جتاندا سانو دسیا اک عشق دے مفتی جڑا مڑ مڑ فرماندا کہ آزم جتھے دل لگ جاوے اوتھے عیب نظر نہیں آندا آزم جتھے دل لگ جاوے اوتھے عیب نظر نہیں آندا آزم جتھے ہک ہک حرف سجن دے نادا او سانو دس دا وانگ قرآن ہر دم یاد ہو سجن وچ رہنا ہو ورد گیانے صورت یار دی ویندیاں رہنا اے ہو سب عملا دی جانے اے آزم سانا دین کی پوچھنے ساڈا اے ہوئی دین ایمان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت آزم ساڈا اے ہوئی دین ایمان کی دین ایمان کہ کر کر ہار سنگار وساول مویا نونا مار کر کر ہار سنگار وساول مویا نونا نا ایک وری درود پاک با آواز بلند علیکہ یا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ
نظریاں تے کوئی دوسرا دل نو بھاوے تے کوئی دوسرا دل نو بھاوے تے کوئی دوسرا کوئی سورج الٹا کوئی سورج الٹا پھرا وچ ویکھا تے کوئی سڑیاں کھجوراں اگاوے تے کوئی سڑیاں کھجوراں اگاوے تے کوئی سڑیاں کھجوراں اگاوے تے کوئی سڑیاں کھجوراں جدے خادم نوری تے خاکی اونوں اپنے ورگایا آنکھیں جدے خادم نوری تے خاکی جس نو خالق کو بلا کے دسے سارے راز افلا کی آزم دے ورگا کیڑا جد سر تے تاج لولا کی آزم دے ورگا کیڑا جد سر تے تاج لولا کی بس ویکھن نو سونا ساڈے ورگا پر اسی کدوس ملد اللہ ویکھن نو بس ویکھن نو ویکھن نو ویکھن نو کدو
ساڈے ورگا پر اسی کدوں سمل دے پتھر لال دے پا نہیں وکدا پتھر لال دے پا نہیں وکدا تے پھل کنڈیاں نال نہیں تل دے جو آسرا میرے حضور تے کھلے او ہر ایک تے نہیں کھل دے کیونکہ آزم اور شاد تے پھردا تے اسی گلیاں دے وچ رل دے آزم او ارشاد پھر اسی گلیاں دے وچرل دے ایسے واسطے کوئی سڑیاں کھجورا اگاوے تے ویکھا کوئی سڑیاں کھجورا جویں کول سرکار نور رب بلایا جویں کول سرکار نور رب بلایا کسے ہور نوں وی بلاوے ویکھا کسے ہور نوں وی بلاوے تے ویکھا کسے ہور نعرہ تکبیر نعرہ میلاد مصطفیٰ کسے ہور نوں وی بلاوے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلیا اتھے تور دے اتھے موسیٰ نو حکم نہ لین اتارن دا اتھے تور دے اتھے موسیٰ سی حکم نہ لین اتارن دا ایتھے جوڑیاں دے نل حبیب سڈا اج عرش سجاون چلے آئے کسے ہور نوں وی بلاوے شبِ معراج اسمانا تائے شبِ معراج اسمانا تائی رب دلہن وانگ سجایا
شب معراج اسمانا تائی رب دلہن وانگ سجایا میں اگے اودو ودنا جے تو سبحان اللہ کہو ہاں شب معراج اسمانا تائی رب دلہن وانگ سجایا سارے جلوے اکٹھے کر کے ایک نوری تاج بنایا سارے جلوے اکٹھے کر کے ایک نوری تاج بنایا نال پیار بلا تشبیہوں محبوب دے سر پہنا نال پیار بلا تشبیہوں محبوب دے سر پہنایا تو اگے کچھ خبر نی آزم رب کی کچھ جھولی پایا ایس تو اگے کچھ خبر نی آزم رب کی کچھ جھولی پایا تے آکھیا کسے ہور نو بھی بلاوے تے ویکھا کسے ہور نو بھی یتیماں دا والی غریباں دا حامی یتیماں دا والی غریباں دا حامی محمد جیا کوئی آوے تے ویکھا میرے سونے محمد جیا کوئی آوے تے ویکھا جس کو بنا کر خود خدا کہہ دے کہ محمد جیا کوئی آوے تے ویکھا محمد جیا کوئی آوے تے محمد جیا کوئی اوس لجدا سرکار کوئی اوس لجدا سرکار وانگو میں بدکار نو سینے لاوے تے میں ویکھا میں بدکار نو سینے لاوے تے ویکھا بدکار نو سینے لاوے لوکی کہندے تیرے ورگا کوئی ہور نہ بے عملا اے روبائی سارے جدو تانوں کوئی اے کہے کہ بھئی اے بڑا گناہگار آ تے اونوں جواب کی دینا لوکی کہندے تیرے ورگا کوئی ہور نہ بے عملا عیباں دے وچ ڈبا ہویا اتے نالا اک منہ کالا اتوں کہندے رب دے قہر غضب تو تیرا ہن بچنا نہیں سو کالا پر او
ہم میرا راکھا کملی والا لوکی کی جانن کہ میرا راکھا کملی والا میں بدکار نو سینے لاوے تے ویکھا میں بدکار نو حسین ابن حیدر دے وانگو جعظم حسین ابن حیدر دے وانگو جعظم کوئی اپنے بچڑے کو ہاوے تے وے کوئی اپنے بچڑے کوہاوے تے بچڑے کوہاوے تے ویکھا کوئی دوسرا ثابت رکھ یقین نو کدی پاوتنا ول پھیرا پنچھی وی مڑ کرانو کیوں چت نہیں کردا تیرا کدے آوے ماہی گل لگوے کدے آوے ماہی گل لگوے تیری دید غریباں حج وے کدے آوے ماہی گل لگ وے رات ہنیری تے میرا بھی نہ جانا اتوں دور سجن قدم تے خار ہزارا ہاں قدم قدم تے خار ہزارا ہن کون ونڈے دکھ میرا آزم جا کے یار نو کدے آپ ہی پا جاؤ پھیرا تیری دید غریباں دا حج وے ہوے کدے آوے ماہی گل لگوے جے تو آویں
حجے تو آوے میں دکھڑے سنا تینو ویخ لوا رج رج وے ہوے کدے آوے ماہی گل لگوے کدے آوے ماہی گل لگوے نا میں سونی نا گن پلے ہائے نا پلے میرے ایپ نمانی دے کجوے ہوے کدے آوے ماہی گل لگوے جان نہ جان میرے محبوبا میں تے لگیاں توڑ نہ بھیسا رات رل کے مرسا تے بچھانا قدم ہٹے سا شہر تیرے دے میں ٹکرے منگ سا تے تیرے کتیاں دے پیر چومے سا آزم جان امانت جد منگ سے پیش کرے سا میرے ایب نمانی دیکھ کجوے ہوے کدے آوے ماہی گل لگوے اے سبحان اللہ اتنا خوبصورت انداز آپ نے شکوہ کیا لوگ سبحان اللہ نہیں کہہ رہے یہ آپ کے کلام اور آپ کی آواز کے سحر میں گم تھے ہونا تو یہ چاہیے کہ دل یار والے ہتھ کار والے پر یہ بھول گئے تھے اس لیے اتنا سحر انگیز آپ کا کلام اور آواز اللہ تعالیٰ آپ کی آواز میں آپ کے اس کلام میں حضور کی محبت میں اضافہ فرمائے حضرات محترم اس وقت ہمارے اسٹیج پر استاذ العلماء مجاہد اہل سنت حضرت علامہ شیخ الحدیث جناب قبلہ مفتی نثار احمد چشتی چکوال سے تشریف لائے ایک تو جب وہ اپنی مسند پر تشریف فرما ہوں گے تو آپ حضرات نے بھرپور ان کا استقبال کرنا ہے نعروں سے اور میری اس بات کو ہر نعرے کے وقت آپ نے یاد رکھنا ہے کہ اللہ نے اپنے محبوب کا ذکر بلند کیا اور ہم اس کے بندے ہیں ہم بھی اپنی بساط اور طاقت کے مطابق ان کا ذکر بلند کریں گے نعرہ تکبیر و رسالت سے آپ کا استقبال کیجئے تاکہ وہ مسند پر تشریف فرما ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت استاذ العلماء حضرت علامہ مولانا نثار احمد چشتی صاحب